بہت ہی وڈا اور پیارا قدم چاہتے ہیں انہیں مختلف مقصد ملکیں وچوں ٹھیک ہے میں تو اپنا علی لنٹ تو میرے یوٹیوب چینل دے پہ کھیلا منڈا دیوال میرے پیارے دوستو ٹھیک ٹھاک ہو اللہ تو کو ہسدا تے وسدا رکھے دیر تے سلام رکھے ویور حال ہے تو سمجھو جیویں تے اج اے ودے ولاگنگ مقصد کرن ولاگنگ کرن اے ودے تے اساں کے بھراواں دوستاں نال حال ولا بناؤں کا کہ بھئی چیک کرنے ودے کیویں حال ہے کیا ترتیب ہے تے ویور اساں چوگے آخر فت محرم الحرام دی ویڈیو سٹن کنے تے ساکو بلا کل ٹائم ملے تے اساں سٹیے تے ویوریں کو مقصد دکھاؤن واسطے کہ بھی دسیا میں اتھا بھی مقصد زیارتاں کرواویں آن تے حساب نال تے وہ ویڈیو سٹیا تے ماشاءاللہ تساں چیک بھی کیتی سارے بھراواں ہفتہ شمتا بنایا ہن تے سارے بھراواں دے مقصد اساں شکر گزار ہیں کہ بھی سارے ویڈیو کو ڈٹھے نے ولاگنگ کو مقصد چیک کیتے نے کہ بھی نے ویوز تے ویور پڑے اتھا بہ ونجوں اتھا سیٹ تھی کنے اساں والا تورے نال گپ شپ کرنے کہ بھی گال قصہ کرنے کہ بھی کیا حال ولا کیویں تے نیڑے تیڑے تھی آئے ہیں تے ویور بس آ گئے ہیں تے بانے پہ ویور تو کو آدھا پیا ہمیں کہ بھئی تورے نال حال ولا بننے نے نظام ترتیب ویور میں سات محرم دی ویڈیو کل اپلوڈ کیتی ہے جتنے وچ حضرت قاسم دی مقصد مہندی دے بارے دسے می تے آگاہ کیتے می تو تے این حساب نال تے ویور اج میں ولاگ بناواں این حساب نال آیا ہوں کہ بھی میں دس دیواں کہ بھی او کڈن دی ویڈیو ہے او کڈن دا مقصد ہے ولاگنگ مقصد اچھی بڑھ دی لیکن اسا بھول چکے ہیں تے ہی وجہ کہ نے وہ کل ساڈے تے اون دے بعد ویور تے ہفتہ تھوڑے چنگیاں منڈو الحمدللہ ولا بھی تورے شکر گزار ہیں کہ بھی تساں ساکو ویوز وغیرہ دیتی پیرا نے وے تے تھوڑی جی انٹرسٹنگ تے مقصد ہے ہن اساں نہیں بناونی ہن اے جڑی جو محرم الحرام دے وچ کہ تو کو متاثر کر سکو اگو لیکن اتنا بڑھا سکدے پے ہیں کہ بھئی تساں بور بھی نہ تھیو تے اپنے بھراواں دوستاں نال اساں لگے بھی رہوں کہ بھی اساں تو کو کچھ نہ کچھ لکھنے پے ویور وہ کل تھوڑے ویڈیو چاڑی می تے اون دے وچ تھوڑے میں جی پی ٹی کی گائیڈ تھیاں کہ بھی وہاں کے ریویوز دین امپریشن ایوریج تری ای نہیں ہے کہ بھئی او ٹائٹل تے ٹھیک ہے مقصد اے ٹائٹل تھمبنیل تے ٹھیک ہے تے ٹائٹل جڑا نا او تھوڑے متاثر نہیں سی کیتا تھوڑے پتہ نہیں ایویں کوئی گال کیتی پیا وے تے ہی وجہ کنے تے انشاءاللہ محرم الحرام دی اج 10ویں دیوار رہی تے اج عصر دے ٹائم امام حسین علیہ السلام دی شہادت دا ٹائم آ ٹھیک ہے نا بس او پاک ہستیاں او مقصد اعلیٰ ہستیاں جنہیں دین دی راہ تے قربانیاں دتیاں اساں کشے بھی کہنے ویور اے چیک کر گنو اساں اتنا اللہ تعالیٰ دی نافرمانی نہیں سے چھڑنے پہلے تا اساں دین دے واسطے کیا قربانیاں دیسوں دین دے واسطے او قربانیاں دینے ویور جیڑا جنا ایمان مکمل ہوگا ٹھیک ہے نا ساڈے جے کہ نہیں دینے اساں جے گناہ گار اساں جے نافرمان اساں جے خطا کار کدہیں بھی مقصد دین کو اگواں نہیں کر سکتے کیونکہ جنے وچ غلاویت مقصد جویں غلط ایک شے ایک غلط چیزیں دے امکانات بہوں ہیں تے او کیا تساں دے دین پھیرے سی پوچھے نا پیامی کہ بھی او کیا مقصد ہے دین پھیرے سی تے ویور پہلے تو کو کہا کروانا دے پہ سو ارلی بھی رات نیندر اٹھیا بدے تے تھوڑے ہولیا وغیرہ تھوڑا جہا چینج تھیا ودے تے ہاں میں تھوڑا نیندر اٹھا تے میں کہ بھراویں دوستاں نال تھوڑی جی گپ شپ کر گئوں کہ بھی دسا جوں کہ بھی حال ولا کتھا ہے کیویں حال ہے ہم پتے ٹھیک ہیں تے ویور الحمدللہ ٹھیک ٹھاک ودے ہیں تے اون بعد آدا پیا ہمیں کہ ویور اساں کیا دین پھیلو سو اساں تے او بنے جڑے مقصد نماز بھی ایک سوچ کنے پڑھدے ہیں کہ بھی یار مقصد فجر دی پڑھسوں بھلا ظہر دی بھول ویسے بھلا ظہر دی مقصد نہ پڑھسوں تے بھلا اثر دی نہ پڑھسوں چھوڑ دے سوں ایک نماز پڑھسوں صحیح میں سمجھو خدا تے احسان نہ دیتا ہو جی تے مقصد دین کو او مقصد پورا ایکسیپٹ کرے او مقصد
اگواں تھی وے مقصد او قربانیاں دے سکدے جیڑا مقصد 5 وقت نماز قرآن اللہ اللہ کرنا ہوئے اون شے کو تے بس اللہ تعالیٰ سا کو سدھے راہ تے مقصد آمن دی توفیق عطا فرماوے چنگے مقصد کم کار مقصد نیکیاں جا کو چنگے نیک کمال آدن او کرن دی توفیق عطا فرماوے کیونکہ ویور او پاک ہستیاں او اعلیٰ ترین مقصد دے ایک درجہ رکھن والے سارے امام ہیں 72 شہدا جڑے مقصد کربلا دے شہید تھے وہ اعلیٰ ہستیاں کیونکہ ویور ایک تا ایمان دا انہیں دا درجہ جڑا نا او 100% پورا آوے تے جنی وجہ کہ نے او یہ جنیاں قربانیاں دے گئے ویور خدا دی محبت دل دے وچ جنے ہووے نا او پیچھے این شے کو نہیں دیدا کہ بھی اساں شہید مقصد تھیونا جو شہید تے اعلیٰ درجہ ایک سعادت ہے کہ انسان مقصد شہید تھی ہونے دا تے انہیں شہادت کو ڈٹھے نے لیکن شہادت کے نے وڈی جری مقصد ہے انہیں دی ایک محبت پاون دی ایک درجہ آنا او ہاوے اللہ تعالیٰ دی ذات ٹھیک ہے نا اللہ تعالیٰ دی ذات کو مقصد خوش کرنے واسطے کیونکہ دین اگر اتھے امام حسین علیہ السلام کربلا دے وچ نہ آوے نا دین دی مقصد ہے جی میں بیعت آدھا پہن کہ بھی امام حسین علیہ السلام دی بیعت ایک نسی کی تھی تو او صرف اللہ تعالیٰ دی وجہ کی نسی کی تھی کہ بھی ایک دین اسلام پھیل ونجے پوری دنیا دے وچ مقصد غلبہ پہنچ ونجے دین کو تے یہ ویور حال ویور ہن ایک شے کو دے گنو تے ویور تو کو آدھا بھی ہمیں ایک شے سان دے گنو ویور امام زین العابدین علیہ السلام جڑے کربلا دے واقعے دے وچ بیمار ہن ویور جڑے مقصد جنگ وچ نہیں آ سکے ٹھیک ہے نا کربلا دی تے اون دے بعد ویور وہ این ٹائم جڑے مقصد امام حسین علیہ السلام پتہ نہیں ظہر دی نماز پتہ نہیں عصر دی نماز واسطے مقصد عین خیمے دے وچ میرے خیال دے تے امام زین العابدین دی ملاقات تھی تے ملاقات دے بعد ان دا مقصد میں کو پورا واقعہ پتہ کہ نہیں تے ان دے بعد جڑا مقصد کربلا دے واقعے دے بعد امام زین العابدین علیہ السلام بھلا گئے ہن چھٹ گئے ہن پتہ نہیں جنگ تے نہ لڑ سکیاں تے ان دے بعد یور جیلے وہ مقصد آزاد تھے ان دو تے ان دے بعد امام زین العابدین کو خطبہ کرن مقصد بلا تبلیغ دیون دین اسلام دی تبلیغ دیون تے ہر اون شے نے جڑی مقصد دین کو اگواں کریں دی ہے انہیں چیزیں نے مقصد روکیا گیا پچھواں کر دیتا گیا تے ان دے بعد ویور امام زین العابدین سارے امام ہیں ٹھیک ہے نا انہیں ایک بہت ہی وڈا اور پیارا قدم چاہتے ہیں انہیں مختلف مقصد ملکیں وچوں غلام خریدنا شروع کر دیتے ہیں مختلف مقصد ملک غلام خریدنا شروع کر دیتے ہیں انہیں کو گھنے آپ انہیں کو مقصد تعلیم دیتی تھی اتنا مقصد تعلیم و تربیت انہیں دے دل و دماغ دے وچ بھر کھڑی تھی تے انہیں کو جلے مقصد پوری تعلیم مل گئی ہے تے انہیں کو ایک سی جدو تسا آئے آوے جڑے ملکیں چو عرب چو جڑے مقصد مختلف مقام ممالک نے تے جدو آئے آوے تسا اڈہیں وال ونجو تسا آزاد ہی میرے کنے تسا تواڈا صرف ایو کام ہے تسا ایو دین اسلام دی تبلیغ کرنی ہے دین پھیلاونا ہے تسا ویور یہ جڑی مقصد ہے گال ہے جڑی سارے سوچو ذہن و گمان چی کہانی مقصد سوچ جی کہانی او شے تے یہ حال ویلا ویور امام زین العابدین دا اے جڑا مقام ہے تے اللہ سکو انہیں دی وجہ کہ یہ دین سکو اتنا ملے اتنا مقصد پھیلے سارو تے اساں اگو ہیں تے جویں کہ ویور امید کرنا سارے براوے کو میری اج دا ویڈیو بھی اج دی ولاگ بھی چنگا لگا ہو سی تے باقی اج دا ولاگ تی کٹ کریں کل دا ولاگ لو تھی گیا سارے دوستوں کو باقی جیڑا بھی حال تک بیٹھے تھے سارے یوٹیوب چینل تے سبسکرائب کرنے کو ادھر میرا سبسکرائب کر کے بیل آئکن ضرور بیس سے باقی لو تھی گیا